السلام علیکم نواز بھائی۔ جی خیریت، شکر الحمدللہ۔ السلام علیکم ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضور جناب دی بارگاہ میں عاجز ہاں جی مسکین دا سلام اور محمدین ناصر مدنی صاحب دا سلام، ناصر محمدین ناصر دا ٹھیک ہے قادری دا سلام سرکار بارگاہ آپ دی بارگاہ حضور اس ماڑے مسکین نے دعا لکھیا ہے انہوں نوری نالات عطا فرماؤ شکر اور ہور بھی انہوں الحمدللہ۔ نے جو مسائل نے حل فرماؤ۔ نواز شریف بیٹے نو اپنی نظر کرم چ رکھو حضور، میرے پیر و مرشد دی شان بلند فرماؤ، فیضان مصطفیٰ عطا فرماؤ، پیری امیری فقیری عطا فرماؤ۔ حضور جناب دی بارگاہ حاضر ہاں، جتنے بھی مرید ہیں پریشان حال نے سب دی مدد فرماؤ، سب نے اپنی بلند بارگاہ حاضری نصیب فرماؤ۔ 15 دن ہو گئے نے۔ حضور جو بھی کسی کے مسائل نے حل فرماؤ، تمام مریدین سے اپنا کرم فرماؤ، میری اولاد دے نصیب نیک فرماؤ۔ حضور اپنی نظر کرم چ رکھو اور بار بار اپنے در اقدس کی حاضری نصیب فرماؤ۔ حضور اپنا قرب دیو، اپنا عشق دیو، اپنی معرفت عطا فرماؤ۔ حضور خاص کر نوازیاں کرو جس بھائی نے نواز بھائی نے میسج کیتا، انہوں دا دست بستہ سلام اور انہوں نے نیک اولاد عطا فرماؤ تے اپنے حبیب حضرت بابا جی ولی محمد سرکار دے صدقے سرکار مہربانیاں فرما۔ میں عاجز مسکین غلام آپ دے دادے دے توسل نال جناب دی بارگاہ سلام پیش کرنا اور انہوں دے وسیلے نال میرے تے نظر کرم فرما۔ بی بی پاک سلام اللہ علیہ دے نلین دا صدقہ، آپ دی اولاد دا صدقہ سرکار نظر کرم فرما، سب تے اپنا خصوصی کرم فرما۔ حضور مہربانیاں فرما کے بار بار حاضری نصیب فرما۔ اللہم صلی علی محمد و علی آلہ۔ انشاءاللہ